السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تسی ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹیک آر لوگ۔ میں تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا بھرا تے مسیر، پکا بٹیٹ مسیر، ڈاکٹر محمد عرفان ملک۔ دوستو، ویرو تے میرے سکے تے پکے بٹیٹ مسیرو، تساں دوستاں دا کافی میں تہہ دل نال شکر گزار ہاں اور شکریہ ادا کرینا کہ تسی میری ویڈیو نوں واقعی لائک کریندے ہو، پسند کریندے ہو اور میرے چینل نوں کافی سبسکرائب وی کر رہے ہو۔ میں تساں دوستاں دا بے حد ممنون تے مشکور ہاں۔ کافی سارے جیہڑے میرے دوست ہن ملیشیا چ، میرے کافی سارے دوست ویر بھرا ہن، ویتنام دے اندر ہن، اٹلی، فرانس، جاپان، جرمنی، دبئی، پاکستان، جتھے جتھے وی میرے ویر، جتھے جتھے وی میرے جیہڑے مسیر ہن نا جی، مسیر، انہاں دا میں بڑا شکر گزار ہاں جی۔ بڑا تعاون مسیراں دا۔ تے میں وی مسیراں واسطے نت نویں نویں پنجابی دوہڑے لے کے آنا بڑی محنت توں بعد۔ کافی مسیراں، کافی دوستاں دی مینوں فرمائش ہوئی ہے جناب کہ راہ تصور دے دوہڑیاں دی فرمائش ہوئی ہے۔ میں کوشش کرینا کہ سچائی تے مبنی اور اس حالات اور معاشرے تے مبنی جیہڑی شاعری ہے، میں اوہ پیش کراں تساں مسیراں تے تساں ویراں اور بھراواں دی خاطر۔ کافی ساری فرمائشاں توں بعد میں اپنے عنوان دی طرف۔ بھائی، آ ہائے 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 ہائے۔ بھائی، اس ٹر گئے۔ بابے راہ تصور مرحوم، اللہ پاک انہاں نوں جنت نصیب کرے جی۔ اس ٹر گئے سجن دی کنڈ پئی سندی، وڈا مخلص عہد وفا ہا۔ بڑے قیمتی جملے نیں، یقیناً بڑے کم والے جملے نیں دوستو ویرو۔ ہک ہک جملے تے جنہاں شاعراں نے لکھیا ہے، انہاں دا خون ویٹیا پیا۔ ہک ہک جملے دی عکاسی سننی ہے تساں ذرا بڑے تاکید دے نال۔ بھئی اس ٹر گئے، او سجن دی کنڈ پئی سندی، وڈا مخلص اہل وفا ہا۔ اللہ جاندا اے پیار دے معاملے وچ میرے نالوں وی ڈھیر دانا ہا۔ ہائے او بابا راہ۔ تے کدی گپ شپ وچ میری اکھ لگ ونجنی، کدی گپ شپ وچ میری اکھ لگ ونجنی، او گندا رہندا ساہ ہا۔ کائنات تصور مثالاں دیسی، میرا لجپال بھرا ہا۔ کائنات تصور مثالاں دیسی، میرا انج لجپال بھرا ہا۔ ہائے بابا راہ، رٹھے منا دتے نیں۔ دوسرا دوہڑا تساں ویراں دے میں گوش گزار کریساں۔ تے سمجھو اسے سرزمین ضلع خوشاب دا اک نوجوان شاعر ملک طاہر محمود اعوان صاحب، انہاں دے لکھے دوہڑا میں بھراواں دے گوش گزار کریساں۔ بھئی میتھوں، او میتھوں سچیاں سجن نہ پچھیاں کر، سچا ہک دور دے چکور اے۔ میتھوں سچیاں سجن نہ پچھیاں کر، سچا اج دور اچ کور اے۔ سٹاں مار کے بت کمزور نوں، نت ہجر چھڑیندا بھور اے۔ واہ اعوان واہ۔ تے لک اچاری تے منہ رکھنی ہوئی، لک اچاری تے منہ رکھنی ہوئی، ہر بشر دے من اچ اچور اے۔ مینڈے ہاسے فقط نمائشی ہن، وچ طاہر حقیقت ہور اے، وچ طاہر حقیقت ہور اے۔ دوستو ویرو تے میڈے سچے تے پکے بٹیٹ مسیرو، تساں واسطے ایہہ ہن جناب دو پنجابی دوہڑے۔ امید کرینا کہ تسی میرے انہاں دوہڑیاں نوں لائک ضرور کریسو اور پسند وی کریسو اور اپنے دوستاں نال شیئر وی کریسو، لائک، کمنٹ، شیئر وی کریسو۔ اور جیہڑا میرا چینل ہے نا، تساں مسیراں واسطے جیہڑا میں بنایا ہویا پنجابی ٹائیگر لوگ، اینوں سبسکرائب وی کریسو تے جیہڑے نال گھنٹی دا نشان ہے، اوہنوں وی دبائیسو، ٹن ٹن پئی ہوسی، تاکہ مینوں وی پتہ لگے بھئی جیہڑے میرے محبت والے مسیر ویر بھرا ہن، کتنی اک محبت رکھدے ہن۔ دوستاں دا بہت شکریہ جی، شکریہ۔